او جی چاچے نوں کوئی چیز لبھ گئی آ، چاچا اوتھے دوروں اشارے کر۔ لبھی اے۔ کی لبھیا چاچا؟ انھے تے کوئی نہیں ویہندے پئے، پینسل اے۔ پینسل لبھی، او تے ہیرا لگا ای اوئے۔ لو جی، پہنچ آئے آں توڑی دے ٹک وچ تے چاچے کول میں تہانوں پچھ کے دساں گا کہ چاچا، آپاں اینے دن ہو گیا ولاگ کیوں نہیں کیتا؟ سارے لوکاں نوں انتظار سی، فون وی آیا مینوں، میسج we آئے تے او میں کہیا چلو اج ویڈیو بنا کے تہانوں دس دئیے، ساریاں نوں جواب مل جائے گا کیوں نہیں اسی ولاگ بنا رہے۔ تے چاچے کول میں پچھ کے دسنا۔ ہاں چاچا، دسو جی۔ سلامت۔ آئے اوئے، گیا ای اوئے، پیر کھب گئے ای اوئے چاچا۔ اک تاں ٹھنڈ بڑی اے تے اتوں وچ پانی وی ہے، چکڑ وی ہے، تے فل ٹھنڈا۔ ہیں؟ گرمی بڑی اے۔ چاچا آہندا گرمی بڑی اے۔ چلو چاچا، من لئی بھرا، گرمی بڑی اے۔ ٹھنڈ نہیں، گرمی پے۔ شام ای ہون والی، سورج وی آ چھوٹا جیہا فٹبال نظر آؤندیا ای۔ چاچا، زکام لگا ای؟ بھونکدا رہیا تے۔ ہیلو، زکام لگا ای سونگے نوں؟ ہاں، زکام سیٹ۔ کیسا؟ ہاں۔ نساں کھلیاں ہو جا صحیح۔ چنگی طرح، چنگی طرح سونگ، چنگی طرح۔ نساں چ لے لواں۔ ہاں۔ بوڑا بازار آ بھرا۔ میں تاں کہنا انج کر، نساں بس کر۔ نک وچ ای رکھ لا۔ کھانا زیادہ ویکھ کے مڑے وی نہیں کھاندی۔ کیا چاچا؟ ہاں؟ نک وچ ای رکھ 2 منٹ۔ تے اُتے آ پانڈی رکھو چا کے اک۔ آہو، میں گھر لئی جاواں۔ آہو۔ ہاں۔ السلام علیکم جی، کی حال چال؟ امید کردا کہ تسی سارے ودھیا ہووگے جی۔ تسی لوک سارے ویٹ کر رہے ہووگے کہ یار ولاگ کیوں نہیں آ رہے۔ سو ولاگ جیہڑا اس وجہ توں نہیں سی آ رہے، اوہ ساری جیہڑی گل بات آ، روٹین آ، اوہ میں تہاڈے نال سانجھی کراں گا چل کے اگے ویڈیو چ۔ ٹائم جیہڑا نا شام دا ہو گیا، ولاگ کیتا سی نا تھوڑا لیٹ شروع۔ تے لیٹ کیوں شروع کیتا تے اینے دن ولاگ کیوں نہیں آیا، اج اک چھوٹی جیہی ویڈیو وچ تہاڈے نال اوہ گل بات جیہڑی اے نا، اوہ ساری سانجھی کراں گا۔ سو چلدے آں، چل کے لیاؤنے آں توڑی تے نال دی نال آپاں گپاں شپاں وی لاواں گے۔ چاچا وی جاندے آ توڑی لین تے چلدے آں تے چل کے جو وی گل بات آ، اوہ تہاڈے نال میں سانجھی کراں گا۔ او جی چاچے نوں کوئی چیز لبھ گئی آ، چاچا اوتھے دوروں اشارے کر۔ لبھی اے۔ کی لبھیا چاچا؟ انھے تے کوئی نہیں ویہندے پئے، پینسل اے۔ پینسل لبھی، او تے ہیرا لگا ای اوئے۔ ایہہ کوئی ہیرا لگا جناب، ویکھو، او کوئی ہیرے والی پینسل لبھی۔ چاچا، کتھوں لبھی او؟ ایتھوں ای؟ لو جی، ایہہ چیز اے، کسے نوں بھرا نوں پتہ ہووے کی چیز اے۔ تے چلدے آں، چل کے توڑی لبھنا۔ ہے کچھ نہیں آ، مارکر تے اُتے بنیا ہیرا، ہیرا ٹائپ بنیا۔ لو جی، پہنچ آئے آں توڑی دے ٹک وچ تے چاچے کول میں تہانوں پچھ کے دساں گا کہ چاچا، آپاں اینے دن ہو گیا ولاگ کیوں نہیں کیتا؟ سارے لوکاں نوں انتظار سی، فون وی آیا مینوں، میسج we آئے تے اوہ میں کہیا چلو اج ویڈیو بنا کے تہانوں دس دئیے، ساریاں نوں جواب مل جائے گا کیوں نہیں اسی ولاگ بنا رہے۔ تے چاچے کول میں پچھ کے دسنا۔ ہاں چاچا، دسو جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چاچا؟ اج بڑیاں دناں بعد آپاں لوکاں نوں منہ وکھا رہے آں۔ او یار، زمینداراں دا ایہو حال ای ہوندا۔ تے لوک پچھن ڈئے سن کہ چاچا کتھے گیا، ولاگ کیوں نہیں آ رہے، کی مسئلہ اے؟ کیونکہ پچھے جیہے تن چار ولاگ چ توں نہیں ہیگا سی۔ چاچے تے ساری حقیقت جیہڑی اے نا، اج دس دے ساریاں نوں۔ چاچے اک تھاں تے پانی لایا سی تے چاچا بڑا بھیڑا پھسیا ہویا سی۔ اچھا۔ تے بتی سانوں اینا کو سکھی رکھیا اے نا، بھئی مینوں اج پنجواں دن ہو گیا اے تے اللہ دے حکم نال میں 2 کلے تھاں بھریا اے۔ ہاں، پچھے ویکھ سکدے او، دھند وی بہت زیادہ ہیگی اے۔ دو بندے ساڈے ویسے بھراوا شارٹ سن۔ ہاں۔ اوہ کتے وانڈھے گئے ہوئے سن۔ اچھا۔ ساڈا بھراوا ٹائم ای نہیں لگا، زمینداراں دا فیر تینوں پتہ کم کاروبار ای اے۔ بالکل، کیونکہ چھوٹیاں دیہاڑیاں سن، پتہ لگدا کوئی نہیں سی۔ ادھروں کم کر کے جاؤ تے فیر اوہ آپدے مال ڈنگر دا فیر ٹائم ہو جاندا۔ ادھروں فلاں پٹھے وڈھو تے چوائی the time ہو جاندا، چوائی کیتی تے نال شام بنھن the time ہو جاندا۔ نہ کوئی شغل میلہ لایا تے اپنے چل سو چل رہی آ تے مزہ نہیں آیا ولاگ بناؤن دا۔ سو ہن جیہڑا نا ماشاءاللہ، کیونکہ میرے خیال 15 کو دن ہو گئے ولاگ نہیں آ رہیا۔ ہن انشاءاللہ کر دتا سٹارٹ تے تہانوں روز اک نہ اک ولاگ ویکھن نوں روز ملیا کرے گا۔ جو اپنا ٹائم سی، اس روٹین تے تہانوں ولاگ ویکھن نوں ملیا کرے گا۔ کیوں وی چاچا، ساریاں نوں دس دئیے؟ اللہ دے حکم نال جی۔ ہاں جی، شغل میلہ وی لایا کراں گے تے پلان اسی ایہہ کر رہے آں کہ رات جیہڑا نا کھان پین والا جیہڑا ولاگ جیہڑا اوہ وی بنایا کریے۔ کوئی 3-4 دناں بعد۔ چلو نال دے نال شغل میلہ ہو جائے گا، نال دے نال ولاگ بن جائے گا تے اس طرح اپنی روٹین وی خراب نہیں ہوئے گی۔ سو چلدے آں، چل کے توڑی چوڑ کے پٹھے پا کے مال ڈنگر کردے آں اندر۔ لو جی، توڑی ای جوڑ لئی آ تے چاچا پولے پولے قدم رکھن ڈیا، پولے پولے۔ آئے اوئے، گیا ای اوئے، پیر کھب گئے ای اوئے چاچا۔ اک تاں ٹھنڈ بڑی ہے تے اتوں وچ پانی وی ہے، چکڑ وی ہے تے فل ٹھنڈا۔ ہیں؟ گرمی بڑی ہے۔ چاچا آہندا گرمی بڑی ہے۔ چلو چاچا من لئی بھرا، گرمی بڑی ہے۔ ٹھنڈ نہیں، گرمی پے۔ شام ہی ہون والی، سورج وی آ چھوٹا جیہا فٹبال نظر آؤندے آ۔ چلدے آ بندے، جیہڑا نا سائیلج وی پا لیا، ہن سائیلج شروع کیتا مل لیا کہ توڑی ہو گئی ختم۔ سائیلج لیا مل تے جیہڑا نا اوہ ہن ڈنگراں نوں پائی دا۔ چل کے سائیلج پاؤندے آں، پٹھے وی نال پا دیندے آں تے ہونے آں ویہلے۔ لو جی۔ 9 وجے تائیں کھاندیاں رہواں۔ بڑے نیں اینے کوئی نہ۔ ہاں وی۔ بس وادھو نیں۔ سائیلج شروع ہو گیا جی۔ گوڈا رکھی، گوڈا رکھی توں ریڑھی نوں۔ کھڑا۔ گرم گرم سائیلج۔ کنوں؟ تینوں۔ ساری چاچا زکام لگا ای؟ بھونکدا رہیا تے۔ ہیلو، زکام لگا ای سونگے نوں؟ ہاں، زکام سیٹ۔ کیسا؟ ہاں۔ نساں کھلیاں ہو جا صحیح۔ چنگی طرح، چنگی طرح سونگ، چنگی طرح۔ نساں چ لے لواں۔ ہاں۔ بوڑھا پھسا والا بھرا۔ میں تاں کہنا انج کر۔ نساں بس کر۔ نک وچ ہی رکھ لا۔ کھانا زیادہ ویکھ کے مڑے وی نہیں کھاندی۔ کیا چاچا؟ ہاں؟ نک وچ ہی رکھ 2 منٹ۔ تے اتے آ پانڈی رکھو چا اک۔ آہو، میں کر لئی جاواں۔ ہاں۔ توں وی سیلڈ تے گزار۔ آہو، سیلڈ پا توں وی انہاں نوں۔ پانا ہی ہے میں آپ۔ لو جی، مجھاں چھڈ لئیاں نیں، پانی ڈاہن لگے آ۔ ٹربائن چلن دی، تازہ پانی۔ جنہاں پینا اوہ پی لین گیاں، جنہاں نہیں پینا اوہ واپس چل جان گیاں۔ سو جو وی ایہہ روٹین ہے، تہانوں پتہ لگ گیا ہوؤگا۔ ہاں، خرمستی۔ تے آپاں جیہڑا نا ولاگ دا کردے آں ایتھے اینڈ۔ وجہ تہانوں پتہ لگ گئی ہوئے گی کہ کیوں آپاں ولاگ نہیں سی بنا رہے۔ سو ہن تہانوں کنٹینیو ولاگ ویکھن نوں ملیا کرن گے۔ آ ٹیٹو میٹو حاجی سارے تہانوں ولاگ چ ویکھن نوں ملیا کرن گے۔ سو کردے آپاں ایتھے ولاگ دا اینڈ۔ امید کردا ویڈیو تہانوں اج دی چنگی لگی ہوئے گی۔ جے چنگی لگی ہووے تے چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر دیو لائک۔ آپاں ملدے کل اک نویں ولاگ چ۔